او بھائی اوئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ اللہ پاک دا شکر اے، تسیں سناؤ۔ بلے بلے بھئی، ہیں؟ اوئے عینک لا کے رکشہ چلاؤندا بھائی؟ دھپ بڑی اے یار۔ ایہہ رکشے چ وی بہن چھت پاٹی ایہدی۔ گرمی بڑی اے۔ او گرمی تے ہے، مڈاسا تے کھول پہلوں، ویکھ کی حال کیتا تے اتے صافہ بنھیا توں۔ بھائی نا، ہاں جی۔ کھنگ لا، پہلوں کھنگ لا۔ آہ سائیڈاں تے وی شیشے لوا، اکھاں اگے نہیں گھٹا پیندا؟ گھٹا نک چ جاندا، منہ چ جاندا، ہر جگہ تے شیشے لوا۔ تسیں میری سواری آ کہ ڈاکٹر؟ او گل ڈاکٹر دی نہیں بھئی، توں پیندا ای تے کھنگن لگ پیا، نال مینوں وی بیمار کریں گا توں۔ میں اصل چ نا سویرے منڈی دا وی چکر لانا۔ ہیں؟ اسیں سویرے 5 وجے تے اٹھے آں۔ اچھا اچھا، آہ ڈنگر منڈی توں بکرے توں لے کے جانا؟ رکشہ دھوتا نا؟ نہیں نہیں، سبزی منڈی۔ اوتھے کی لین جانا توں؟ اوہ جیہڑی توں چھڈ گیا نا، لوکی لے لیندے اگوں۔ اوتھے کی لین جانا توں؟ بھائی، تسیں کس طرح دی گل کردے او؟ او بھئی، رکشہ تے کوئی سواریاں والا تے توں اوتھے مطلب کی ایہنوں، مطلب گنڈے سکاؤن جانا، کی لین جانا ایہہ؟ اوتھے میرے بچے پڑھدے آ۔ منڈی چ؟ اوتھوں منڈی سبزی لے کے آنا، ہور میں اوتھے کی کردا؟ او اچھا، گھر واسطے لے کے آؤنا، ایداں کہہ نا۔ میں کیہا کہندا منڈی لے کے جانا، وی توں پتا نہیں آپ ڈھونا، میں کیہا سودے پتا نہیں۔ ہور سنا فیر، کداں، کاروبار ٹھیک آ؟ اللہ پاک دا شکر آ۔ شکر ای چاہیدا بھائی، ایس گرم دور دے وچ شکر ای ہو جائے، ایہہ وی شکر ای آ۔ تے گل ایہہ آ بھائی، رکشہ کراؤنا پوری دیہاڑی واسطے۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہسدا کیوں اے؟ پہلی واری کرنا کسے نے تاں۔ نہیں نہیں، پوری دیہاڑی دی رکشہ؟ ہاں جی، ہاں جی۔ ووٹاں ڈھونیاں؟ او نہیں، ووٹاں پین ڈئیاں۔ ساری دیہاڑی رکشہ کی؟ آہ جیہڑیاں پہلوں پائیاں، اوہناں توں سانوں اینیاں چنڈاں پین ڈئیاں تے اسیں ہور پاؤنے، پاگل آں اسیں؟ ہیں؟ ساری دیہاڑی کی کرنا، اللہ معافی دیوے۔ کم جیہڑے چلدے سی، اوہ بند کر کے ووٹاں پائیاں وا، تے جیہڑے ماڑے موٹے چلدے سی، اوہ پا کے وی بھالیا بھٹھا سی۔ تے گل ایہہ آ بھائی کہ ساری دیہاڑی تسیں رہنا میرے نال ای، تے کی لوو گے ساری دیہاڑی دا؟ اسیں جی ایہہ تہاڈے کولوں 700 روپیہ لے لاں گے اپنا مزدوری دا۔ اچھا، کوئی ہور ہوندا تے 900 منگنا سی توں؟ میرے کول کیوں لینا، مینوں جاندا توں؟ نہیں نہیں، میں جاننا۔ بھائی، میں تیری مزدوری نہیں رکھنی، توں پیسے منگ جنے منگنے آ۔ 700 روپیہ مزدوری دا جی۔ تے کھولنا رکشہ توں؟ کاہدی مزدوری؟ او بھائی ڈرائیور۔ ڈرائیوری دا جیہڑا بندا نا جی، اوہ اسیں تہاڈے کول 700 روپیہ لاں گے۔ کاہدا؟ 800 روپیہ تہاڈے کول تیل دا لے لاں گے۔ تیل دا؟ اچار پاؤنا رکشے چ، اینا تیل؟ ساری دیہاڑی پھرنا، ہور کتے گلی چ نکر تے لے کھلو جانا۔ او کملا، توں کیوں پھرنا؟ رکشے دے وچ بہواں گے آپاں۔ پھر کے تے اپنا بیڑا ویہہ جانا، گٹے سج جانے، نیل پے جانے، ایداں دے ہو جانے گٹے۔ بھائی جیہڑی اصل توں عینک لاہ لا ہاں، توں مطلب سواری ویلڈ کرن ڈیا، لاہ لا ایہنوں 2 منٹ۔ لے، اوہتوں وی گوڑھا نکلیا توں۔ اصل گل کی آ؟ اصل گل ایہہ آ، ساری دیہاڑی رہنا میرے نال، کنے پیسے لوو گے؟ کوئی بچہ گواچا ساری دیہاڑی لبھنا؟ کی مطلب؟ تینوں تے میں کہیا ای نہیں پھرنا وا، توں میرے نال رہنا وا۔ دبا پیندا تہاڈے تے؟ کی مطلب؟ کلا ڈر جانا؟ او بھائی نہیں۔ او کیوں میرا سر کھائی جانا، میرا سواری the time آ۔ تیرے کوئی کھان والی چیز ہور ہیگی آ؟ آہ سیر ای سیر آ، اوہ تے کھان دے مینوں۔ او بھائی، گل ایہہ آ کہ ساری دیہاڑی تسیں میرے نال رہنا، تسیں پیسے مکو کہ کنے چاہیدے تہانوں۔ تیری کوئی دشمنی؟ آنھا نہیں رکھنا بھائی میں تیرا، کیونکہ میں آنھا نہیں رکھیا کدی کسے بندے دا۔ میں اوہدی مزدوری اوہدے ہتھ تے رکھدا۔ تینوں ساری دیہاڑی واسطے بک کرنا، تیرے پیسے تلی تے رکھنے آ۔ اللہ معافی دے، کہنا تے نہیں چاہیدا، لگدا تاں توں نسلی آ ہن، بھاویں جداں وی آ۔ مہربانی۔ مینوں تاں کہنا پینا۔ ہاں جی، ہاں جی۔ میری سواری آ توں۔ ہاں جی، ہاں جی۔ تسیں 1500 روپیہ دے دینا جی۔ ساری دیہاڑی تسیں میرے نال رہنا، 15، تھوڑا پیار محبت کر۔ چمی لے لو میری۔ ہیں؟ اک چمی لے لو، 1500 دے دئیے۔ ایہدے نالوں زیادہ کھرین میرے بلھاں تے آؤنا جدوں سڑنے آ۔ تے چمی کداں لے لواں تیری میں؟ او میں رکشہ پتا نہیں کداں لین ڈیا تیرا، اوہ وی تاں لین ڈیا، توں اگے بیٹھ رہنا، میں پچھے بیٹھ رہنا، کنا ای فاصلہ وچ اپنے۔ بھا جی، تسیں کہیا پیار کر لو۔ ہاں جی۔ ہن اس توں اچھا پیار میں تہاڈے نال کی کرنا؟ پیار کرائے چ کرنا وا۔ چما تے تینوں میں کدی مل لے کے وی نہ۔ توں مینوں کہویں نا میں تینوں گدھیڑے چوکے چھڈ کے آؤنا، میں تینوں تاں نہ چماں۔ تسیں اس طرح کریو۔ ہاں جی۔ 1400 روپیہ اک دے دیو، 150 اک دے دیو۔ کنا؟ 1400 اک دے دیو، 150 اک دے دیو۔ 1400 اک، 1550، 50 گھٹائے توں، ہیں؟ واہ، واہ، واہ۔ ہور گھٹ تھوڑا جیہا، یا آپ گھٹ یا پیسے گھٹا۔ چلو اس طرح کرو، تسیں 1300 دے دیو۔ 400 لے دا سی جی۔ او تیرا، او توں کداں سواری کولوں پیسے کداں لینا وا؟ ایداں۔ توں تے ایہدا مطلب سواری جیہڑی لے کے جانا، تیرے حساب چ نہ آؤندی ہووے، توں دوبارہ اوتھے ای لیا کے فیر چھڈ دیندا ہونا۔ ایڈا کوئی وی نئیں پاگل ہوندا۔ اسیں بچیاں دا رویہ کمائی دا۔ روپیہ تینوں دینا 2000 بھراوا۔ آ جی۔ اسیں خوش کر دیواں گے، ساری دیہاڑی تسیں ساڈے کول رہنا فیر۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا، مزے کراں گے دونے بھرا۔ ہور سنا، کم کاروبار ٹھیک آ نا؟ اللہ پاک دا شکر۔ تیل تیرا وچوں کنے کو دا لگ جوگا؟ میرا جی تقریباً 700-800 دا لگ جانا جی۔ او اینا تیل کھاندی، پہلے ایہنوں ٹھیک نہ کرا لئیے آپاں۔ او تہاڈی مت وجی آ۔ او تہانوں پتہ ایہہ چیز تیل بہتا کھاندی، اوتھوں ٹھیک کیوں نئیں کراؤندے ہیگے؟ ایہدیاں کیماں شیماں ایہدیاں ایہہ اوہ سیٹ کیوں نئیں کراؤندے؟ سواری نوں بحث کرن دی بڑی ضرورت آ۔ اچھا۔ ایہہ سواری نوں ایہہ نئیں پتہ کہ مہنگائی کتھے چلی گئی آ۔ کتھے گئی آ؟ ایتھے ای آ، دکاناں تے خجل ہوندی پھردی، ساڈے ای متھے لگدی۔ اک واری ایہدی ٹیوننگ کراؤن چلے جاؤ۔ اچھا۔ 1200-1300 روپیہ کھل جاندا۔ تے چنگا اک واری پیسے لگے ہون، کوئی 6 مہینے لنگھدے وی تے آ بندے دے۔ نئیں، چوتھے دن سانوں کراؤنی پیندی آ۔ انھے جے تسیں، تے چلاؤنا نئیں آؤندا تہانوں؟ ایہہ ساڈی سڑک ٹٹی آ، ٹائر چھوٹے آ۔ اچھا۔ جمپ لگدی آ۔ میں تیرے دند کڈھدا، توں کیویں روٹی چبائیں گا؟ چنڈ مار کے میں تیرا کن بولا کردا۔ میں تیری زبان کٹ دیاں، توں کداں ایہہ گل کہیں گا مینوں؟ میں پڑھیا لکھیا، میں لکھ کے دے دیاں گا۔ لکھ کے دے دیاں گا، ایڈا توں شاطر۔ نئیں، سڑکاں ٹٹیاں ای ہوندیاں، آخر بندہ کراس کر لیندا، سواری نوں وی سکون دیا، آپ وی بندہ دھیان نال چلاؤندا، اپنی گڈی دا وی نقصان ہون توں بچایا کرو۔ ہیں؟ جدوں انھے واہ لے کے جانا، ہیں؟ سواری تسیں ایداں چھڈن جاندے یا پیزا چھڈن جاندے، کتے تے بریک لایا کرو۔ دو گھٹ لا لو۔ ایہہ کی آ؟ تسیں واہوا بول لیا، تہاڈا حلق خشک ہو گیا ہونا۔ اوہ اینا گرم پانی پینا توں، اوہ تیرا کریڑا لہندا اندروں۔ اینا گرم پانی پینا۔ ٹھنڈا پانی جیہڑا نا، ایہنوں سائنسدان کہندے آ خاموش خودکشی۔ اچھا۔ اج ایہنے گرم پانی پینا، اوہدا معدہ صحیح رہے گا۔ اچھا۔ تہاڈا معدہ صحیح آ، جیویں گڈی دا پسٹن نئیں ہوندا، ہاں۔ معدہ وی انسان دا پسٹن آ۔ پسٹن صحیح آ، تہاڈی تندرستی آ۔ او بھائی، تہانوں لوکاں نوں سمجھ نئیں آئی، تہانوں تے اک الٹ سانوں سمجھ آؤندی لوکاں نوں۔ ڈاکٹر نے کہیا پانی گرم کر کے پیو، نگھا پیو۔ اوہنے ایہہ آکھیا کہ ایہنوں گرم کرو فیر ٹھنڈا کرو۔ تسیں تتا ای پی کے دند ہلا لیندے، فیر کہندا ڈاکٹر جھوٹھ بولدا۔ وی اوہنے تاں تہاڈے بُٹ کمزور کرنے ای آ۔ پانی گرم کریدا، اوہنوں بعد چ ٹھنڈا کریدا، فیر پیدا وا۔ تسیں گرم گرم پیندے جے، پتہ نئیں اوہدی وی تہاڈی پھلی جاندی، تیجے مہینے ساہ چڑھدا، بندہ پھڑک جاندا۔ ہن مسئلہ کی اے؟ مسئلہ ایہہ اے کہ تسیں ساڈے نال جے، اسیں دیواں گے روپیہ 2000 بھا جی تہانوں۔ اچھا جی۔ ہاں جی۔ رحم دل انسان لگے ہو جی تسیں۔ رحم دل کاہدا یار، توں ساری دیہاڑی نال رہنا وا، 2000 روپیہ تے تیرا بندا۔ ہاں جی، ہاں جی۔ ویسے تینوں وی گھٹ کرنے چاہیدے، 3 دن توں ویکھ رہیا میں، توں اوہ چونک دے وچ کھلوتا ای رہنا وا۔ آہ سارے گھٹے تے پتہ نئیں قبضہ کیتا کہ توں ای اپنے تے پواؤنا، بندہ ہل لوے اوتھوں۔ گلی دی نکر تے اک بچہ، اوہ گال کڈھ کے چلے جاندا، میں اوہدے انتظار چ کھڑا ہوندا۔ ہور اللہ معافی دے، ایہہ نئیں وی مینوں سواری نئیں پیندی۔ کنے دن ہو گئے گالاں کڈھن دے آ؟ 5-7 دن ہو گئے آ۔ 5-7 دن آ تے کی وگڑیا تیرا گالاں نال؟ نیل پے گئے تیرے؟ دس دے کتے خون وگن ڈیا گالاں نال۔ اوہ جدوں گال کڈھ کے عین نکلے، توں سواری بہا کے عین نکل جایا کر۔ ایہدا کہندے لڑائی دا منہ کالا، تیرا تے اپنا بہت آ۔ تے میں تینوں پنج ست گالاں کڈھ کے سواری لے کے نکل جانا، تیرے پلے کی رہ گیا؟ میں تینوں 2000 دینا، میں تھپڑو تھپڑی ہو جانا، توں مینوں گال کڈھ تے سہی، میں روپیہ 2000 دینا، 1500 توں مونہوں منگیا۔ ہاں جی۔ 500 تینوں ہور دینا اتے۔ ایہہ روپیہ 2000۔ پھوک مار جیب دے وچ، بعد چ پیسے پا، کیونکہ اوہ جیب چ گھٹے توں سواری آ؟ توں سواری آ کہ مداری آ؟ کی ہویا؟ ایتھے پھوک مروان ڈیا۔ آ پھوک مارو۔ ہاں جی، جیب چ پاؤ ایہنوں۔ بچیاں دا لنگر آیا اے۔ لو جی، ہن گل ایہہ آ کہ اوہ نکر تے اپنی دکان۔ کاہدی؟ اوہ جیہدی مرضی ہووے، میری دکان آ یار، ایہہ کیہڑی گل آ؟ تے دسن لگیاں کیہڑا تینوں ون فائیو والیاں نے لے جانا؟ نئیں، تینوں دسیاں کیہڑا اوہ چ وادھا پے جانا، میری دکان آ بس۔ اوہ دکان ہیگی میری چاہ دی جناب۔ اوتھوں اصل دے وچ نا اگے نکلن لگے آ، چونک دی کٹائی پاؤن لگے آ۔ اوہناں نے اوہ دائرہ جیہا مارنا چونک دے وچ۔ اوتھوں پھٹے، چلھا، سلنڈر، نال میں اک اونٹھ دا بچہ رکھیا تے وڈا منجا وا، اس توں بعد وڈا توا وا، اوہ آپاں لے کے جانا وا 9 نمبر گلی دی نکر تے۔ ایہہ 2000۔ چلو تورو۔ ہیں؟ ایہہ 2000۔ کی 2000؟ تسیں چاہ توے تے پکاؤندے آ؟ نئیں، پراٹھے، پراٹھے توے۔ اچھا۔ ایڈا کو توا وا۔ آہ بس آہ رکشے نوں تھوڑا جیہا کٹنا آپاں پرلی سائیڈ توں، اوہ توا ایہدے وچ ایں سیٹ ہو جانا وا۔ اک وڈا منجا وا۔ رکشہ کٹنا؟ آہو، تے توا رکھن لئی؟ ایہہ چ پورا نئیں آؤنا اوہدا۔ تے توا کٹ لو، رکشہ ضرور کٹنا۔ اوہ لوہے دا وا، دیگی لوہے دا، ایہہ تے آپاں پیپ جیہے ہیگے، منٹ چ وڑ دینا، دو جانے اپنے 5 منٹ لگنے، آپاں چھاتی لاہ لینی اوتھوں۔ اس توں بعد اپنے کول ہیگا وڈا منجا۔ اوہ کھجور دے مطلب پتیاں دا بنیا وا سارا۔ اچھا، اوتھے بہہ کے تسیں ناپ وی کڈھدے آ؟ او نہیں بھائی، اصل چ ڈرائیور چاہ چوہ پین آؤندے، ایہناں دے چگاٹھے چنگے تگڑے ہوندے آ۔ ایہناں چھال مار کے بہنا ہوندا، بھاویں اینا گوڈا سنگے تھانی لنگھ جاوے۔ ایہناں نے کیہڑا تمیز نال بہنا ہوندا۔ تیری دکان نوں جی ٹی روڈ لگدا؟ کی مطلب؟ وی وڈیاں گڈیاں دے ڈرائیور آؤندے آ۔ چلو جو وی آ، چھڈو۔ اچھا، اوس توں بعد چار سلنڈر آ میرے کول۔ اوہ اک مینوں نا اوہ سلنڈراں والے نے کہیا کہ ماڑا جیہا وی ہلے پھٹ جانا۔ اوہ تسیں پہلے گیڑے اوہ چھڈ کے آؤنا۔ جے اگر تسیں چھڈ کے واپس آ گئے، تسیں کامیاب، دوجا سامان وی تسیں کھڑو گے، نہیں تے رکشہ میں ہور لبھ لوں کوئی۔ اچھا، توں تے رکشہ لبھ لیں گا۔ ہاں جی۔ آ میرے والا رکشہ کیہنے لبھنا؟ کی ہویا؟ توں کہن ڈیا ذرا جنا وی ہلیا تے سارا ای کھورو پٹیا جانا۔ آرام لے کے جاویں، توں کیہڑا پیزا لے کے جانا کہ 1.5 گھنٹے چ پہنچاؤنا اگلیاں دے گھر۔ آرام نال لے جائیں۔ گل تے نقصان والی اے۔ چلو۔ سائیکل ہیگا تہاڈے کول؟ ہیں؟ سائیکل؟ نہیں نہیں، سائیکل منڈا پہلوں ای لے گیا، اوتھے کھڑا دکان تے۔ تینوں مورھیاں دا مسئلہ تے نہیں؟ کیوں، کی ہویا؟ نہیں۔ تسیں اس طرح کرو، اوہ موڈھیاں تے چک کے نا اوہ رکھیو پہلے سلنڈر۔ اچھا۔ تے پھٹا کڈا ہیگا؟ پھٹا ہیگا، جیہدے برف نہیں لائی دی، چھوٹا بھرا برف لاؤندا شام نوں۔ 8-10 دا۔ ہاں جی۔ ایہنوں اوئے، تینوں کی مسئلہ؟ 3 لکھ دا رکشہ، 900 دا پھٹا، توں اوہدی بیڑا غرق کرن ٹرے آ۔ او توں تے ایداں تیرے فوڑے تے انگل لا تی، کداں چانگر مار کے اتریا، 1.5 گھنٹے دا اترے۔ پیسے لگے آ۔ اچھا، میں سمجھدا نا تیری اکو ای لت آ، میں کیہا اترن نہیں ڈیا۔ او ماشاءاللہ، توں تے صحیح آ بھراوا، پہلوں آہ تے صدقہ دئیں نا، آہ 2000 دتا وا۔ ہاں جی۔ ایہہ چوں 700 دا صدقہ دے دئیں، یقین کر میں تینوں لنگڑا سمجھدا رہیا، میں کیہا ادھا گھنٹہ ہو گیا کھپ پاؤندے آں، بندہ تھلے نہیں آؤن ڈیا۔ چلو شکر آ تیری لت بچی۔ ہاں۔ ایتھے کھلو کے دس۔ ایہہ اینگل کھول کے آہ چھت اتوں لاہ دینی اے، ایہدے وچ پرونٹھیاں والا توا آئے گا، نال ایہدے منجا کھڑا کر لینا۔ پھٹے تیرے نوں کل کنے لگے آ؟ کل تے اوہنوں 22-24 لگے ہونے آ۔ 200 دے کل۔ ہاں۔ سارا پھٹا پُٹ، اوہدیاں پھٹیاں وچ رکھ لاں گے، گھر جا کے جوڑ لئیں۔ تے توں ایداں کر لا، 2000 روپے دے لیا ای آ، تہانوں ہتھوڑی تے چھینی لیا دینا، سارا پھٹا کھیڑو، اوہدیاں پھٹیاں وچ جوڑو، ہتھوڑی چھینی وچ رکھو، جتھے پھٹا لاہو گے اوتھے سارا پھٹا ٹھوک کے واپس آ جائیو۔ چلو، ساری دیہاڑی مکی آ کم، اوہ 1.5 گھنٹے دا سارا۔ ایہہ تے کلیئر ہو گیا۔ ہاں جی، اوس توں بعد اپنے کول کی آ؟ اونٹھ دا بچہ ساڈے کول بڑے پیار نال پالیا، اسیں سندھوں لے کے آئے آں۔ اچھا۔ ہاں جی۔ اوہ کڈا کو آ؟ اوہ تگڑا ماشاءاللہ جنا، اوہنے آہ پرسوں بندے دے ایتھے چک پایا چھڈیا اودوں جدوں منکا ٹٹ گیا اوہدا۔ نہیں، گھر دا پلیا ہووے، کردا تاں ایداں ای آ۔ تسیں اس طرح کرو۔ ہاں جی۔ کسے ہور اوہدے رکشے چ لے کے جانا، اوہدی نہ ٹینشن لئیں بھراوا۔ اوہ کدی وی نہیں تیری گڈی چ، پاگل آں اسیں، اوہ گڈی چ لے کے، اوہنوں توں ویسے لے کے جانا پیدل۔ تے دھون بچا کے؟ نہیں، دھون نہ بچائیں بھاویں، اوہنوں پچھوں ہکی جائیں، اوہنے اگے اگے ٹریا جانا۔ تسیں اس طرح کرو۔ ہاں۔ میں تے تہاڈی بھلائی سوچوں گا۔ کی؟ اوہ چ 3-4 من تے گوشت ہونا۔ ہاں، ماشاءاللہ، 5.5 من دس رہیا قصائی۔ ٹھیک آ۔ ہاں جی۔ قصائی نوں روپیہ دے 1500۔ اچھا۔ اوہنوں اوتھے چھری پھروا۔ کھل سردی نوں اوتھے لے لئیں۔ اچھا۔ گوشت ویچ کے اپنا گھر دا کوئی سامان بنا لو۔ میں گرمیاں چ کھل اتے لے لواں، تیری مت بجھی۔ او بھائی اونٹھ آ، اوس توں بعد ہیگے آ چلھے آ ساڈے کول چھ وڈے برنر۔ فیر ہور سن لا۔ ہاں۔ اوہدے باوے ویچیں نہ۔ ہاں۔ بجری کٹن لئی رکھ لا، ایہہ وی تیرا بھلا۔ تے میں رکشے والا کٹن لئی نہ رکھ لواں، جیہڑا میرا اونٹھ ای ذبح کروا دیا۔ او اونٹھ اوتھوں 9 نمبر گلی چ لے کے جانا یار، مرن لگا ساری دیہاڑی دے پیسے، 2000 روپیہ تینوں دتا، ٹکے ٹکے دیاں توں گلاں کرن ڈیا یار۔ تیرے رکشے دا تیل بچ جانا، اونٹھ توں پیدل چھڈ آؤنا اوتھے۔ سلنڈر جیہڑا پھٹن والا اوہ ریڑھ کے لے جانا توں۔ جا، تیرا رکشہ فیر بچ گیا۔ نال نال تیرے میں ہونا سی تے دھکا لاؤنا توں۔ چل بہہ رکشے چ، منٹ مار۔ اور گل سن لے میری، بھانڈے ہیگے سارے میرے کراکری دے۔ بچے کنے آ تیرے؟ ہیں؟ بچے؟ ویاہ نہیں ہویا میرا، ویاہ نہیں ہویا۔ تے بھرا کنے آ؟ بھرا اسیں چار آں۔ چونہہ بھراواں چوں اک ادھا تے تہاڈے پیو دا منکر ہونا۔ کی ہویا؟ ہوندا اک پورے گھر چ اک ایداں دا جی ہوندا۔ ہویا کی آ؟ اونٹھ اوہدے متھے لا دے۔ اوہنے تے بچا ای آ نا تہاڈا، تہاڈے تے رحم ای کرنا۔ جیہڑا نہیں نا ساڈی مندا، اوہدے واسطے تے اونٹھ لیا، اوہدا عقیقہ کرنا، اوہنے کہیا سر صدقہ دوو، منڈا فیر ٹھیک ہونا۔ بزرگو، گل پتا کی آ؟ کون؟ چاچا جی، تہانوں کہہ رہے آں۔ ایہہ بزرگ سالا کون آ؟ 2000 تے میں دتا ایہنوں رکشے دا۔ کون آ ایہہ؟ 2000 دے کے بندہ بچہ نہیں ہو جاندا۔ 2000 دی کوئی ایڈی اہمیت نہیں۔ میں تیری عزت کردا، میں تینوں اپنے پیو بجا سمجھدا۔ او تینوں 2000 کچھ وی نہیں لگنا، ساری دیہاڑی تے توں اوتھے دھپ سیکدا رہنا۔ تسیں اونٹھ دا صدقہ دے دیو بھرا۔ اچھا۔ او یار، او جیہدا مرضی صدقہ دے، تیرے میں صدقے جاواں، تینوں تے 2000 دتا نا، تینوں کاہدا، توں میرے نال ساری دیہاڑی رہنا وا۔ کوئی کم آپاں رکشے تے کرنا، کتے تیرا تیل بچ جانا، اوتھے ای کھلونا، توں کم اوداں ای چک کے چھڈ آؤنا۔ ٹھیک اے نا؟ تے تیری رینچ ہیگا تے کوئی رینچ؟ رینچ کی کرنا ہن؟ آہ دکھائیں ذرا مینوں۔ دکھائیں، دکھائیں، پتا کی آ، کم اوہ جیہڑا مکدا ای چنگا۔ تے گل ایہہ آ کہ پہلاں آہ ای کھول ایتھوں پردہ، کیونکہ ایدھروں پردہ۔ کرنا کی آ رینچ؟ او بھائی، ایہدے چ توا نئیں لنگھاؤنا، ایڈا پرانٹھیاں والا توا وا۔ اوئے میرا توا نہ لا اوئے۔ کی ہویا؟ او تینوں پہلوں 3.5 لکھ دا رکشہ، توں ایہدا کیوں کھرو پٹ رہیا؟ تے توں آہ کودیاں دے بھا وکنا۔ تیرے 2000 دی کی اوقات آ؟ دو دی اوقات؟ اوہ تیری جیب چ پا تا، تیرے بچیاں دا رزق، ہفتہ تے کو مکنا نئیں جنی کو تہاڈی خوراک آ۔ جیب چ بڑا، اوہدی انشورنس ہو گئی آ، 26 لکھ ہو گیا۔ او لیکن یار مہربانی آ تیری۔ تینوں مسئلہ کی آ؟ تے فیر اوتھے جا کے کھولنی جتھے سامان رکھیں گا۔ چل، چلا، چل۔ تے میں کیوں چلاواں؟ توں اپنا 2000 پھڑ۔ اوکے، او گل سن بھائی، او اپنا دو پھڑ۔ اک منٹ، اسیں کدی پیسے دے کے لئے نئیں۔ سمجھ آئی نا؟ ایہہ ہور ای بندے تیری منگتاں والی اے، پھڑ ایہنوں۔ او کھلو بھائی، تیرے نال میری میں چنڈ مارنی آ۔ او کنے کھانی تیرے کول چنڈ؟ بتھیرے کھان والے۔ لے، تے فیر اوہناں نوں مار لا، کم میرا کر آ۔ توں کلا ای آ چنڈاں کھان نوں؟ او یار، میں جیہنوں مرضی کہواں، جیہنوں مرضی چنڈاں ماردے آ۔ او تیرا پہلا گاہک، تیرے متھیوں ای لگن ڈیا کہ ساری دیہاڑی کوئی سواری نئیں ڈھوئی توں۔ آ پھڑ۔ وے انجن تے بہہ بہہ کی ہویا پیا تینوں؟ توں بہہ کے دیکھ لے۔ او تیری مہربانی، جیب چ پا پیسے۔ میں نئیں پاؤنا جیب چ۔ اوئے آؤندا رزق نئیں ٹھکرائی دا، جیب چ پا۔ میں رزق ہور کما لوں اوئے۔ او تیری مہربانی بھائی، اوتھے دکان نوں تالا لاؤنا اوہناں نے، اوتھے سڑک پٹن والیاں نے آؤنا، اوہناں نے چونک کٹنا اوتھوں۔ منٹ مار، جلدی کر ذرا۔ اوئے۔ او رینچ کتھے آ؟ میں کہندا ایتھوں کھول کے ای لے جاندے۔ او وڑ گئے بھین دا۔ تینوں مسئلہ کی آ اوئے؟ او ایداں میرے کول چنڈ کھانی آ توں؟ اوئے ایداں منجا نئیں آؤنا ایہدے وچ۔ او وڑ گیا منجا تیری بھین دے۔ اوئے، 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 تمیز نال رہیں اوئے۔ تے توں رکشے دا کیوں کوڈیاں دے بھا کر رہیا؟ ارے صافہ لا، سعودی عرب کھجوراں ویچدا توں، چل گیا۔ ایڈا کتے صافہ بنیا۔ گرمی دی وجہ توں لایا۔ او گرمی دی وجہ توں ہور تینوں کنی کو گرمی ہونی اے؟ ایہہ تیرا کی وگڑنا؟ اس توں اگے کی وگڑنا؟ اوئے اپنے پیسے پھڑ۔ او میں نئیں پھڑنے پیسے۔ اک واری چل اپنے بھرا نوں بھیج جیہڑا ویہلا، اوہ تے دیہاڑی لاوے۔ او یار توں چھڈ۔ اوئے چھڈ دو توں مینوں۔ او تیری مہربانی بھائی، اوتھے سڑک پٹن والے آؤندے، میں دکان کول سامان چکنا، وچ بہنا میں، چل چلا۔ میں تیری قبر پٹ دینی آ۔ او میں 2000 روپیہ دتا ساری دیہاڑی۔ آہ 2000 آ۔ کم میرا خیال چھ توں ست گیڑے لگنے آ، جیہڑے 1.5 گھنٹے ای لا لینے۔ میں نئیں لاؤنے۔ نئیں لاؤنے توں؟ میں اپنے شوق نوں چلاؤنا۔ کیہڑے شوق نوں؟ میرا شوق آ۔ ایہہ کیہڑا شوق آ، ساری دیہاڑی گھٹا پھکدا توں؟ ہیں؟ اپنے پیسے پھڑ۔ اوئے بھائی گل سن اوئے، ایتھے پیسے پوہے نئیں لینے میں۔ جے واپس کرنے آ روپیے 2000 نا چھ لینا۔ ایہہ پرانا دور نئیں، دو نا دو لواں گا میں، تن حصے لینے آ۔ ایہہ پیسے تیرے بچے دیندے آ؟ فٹافٹ جی آ گیا۔ بھائی اگے لگ، جلدی کر۔ اگے ای آ اوئے۔ آ تے ایتھوں ای پٹ لانا ہنے۔ اوئے۔ او بھائی، ایہہ چ منجا نئیں آؤنا ایداں۔ ایہہ چ منجا نئیں آؤنا۔ چل آپ کھول، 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 کھول۔ تیرا کوئی ڈاکٹر واقف ہے؟ ہیں؟ ڈاکٹر واقف ہے؟ ہاں جی۔ آ میں تیرے اک مارنا تے 30 ٹانکے لگنے آ۔ آ 2000 تیرا اودھر لگ گیا، آ میں تینوں اوہ دے رہیا۔ ایڈا تیز آ رینچ۔ ہاں۔ جے ایڈا ای تیز آ، رکشہ ای کھول لے۔ ایہہ میں ایداں نئیں مارنا، ایہہ میں ایداں مارنا۔ او یار، جنی چر میرے تے لاؤنا، اینی چر نوں چھت لاہ لینی سی۔ پیسے پھڑ اوئے، پیسے پھڑ۔ او تیری مہربانی، سلنڈر نئیں جانا، سلنڈر ہیگا ایڈا ایڈا اوہ تے۔ او یار، ایہنوں پاڑ لا فیر تھوڑا جیہا۔ اوئے میرے کول توں بھین دا۔ اوئے، اوئے۔ میں 2000 روپیہ دتا، میں ایتھے چونک اکٹھا کر لینا، توں مینوں جاندا نئیں، سمجھ آئی نا؟ اسیں کدی کھپ نئیں پائی، نہ کدی کسے دا حق رکھیا۔ توں روپیہ 1500 منگیا سی۔ اوئے نویں کلیان نہ پا، ایہہ میرا محلہ، ایتھے توں شوخی کر رہیا۔ اچھا گل سن، توں نئیں ٹورنا؟ میں نئیں ٹورنا۔ چل میں ٹور لینا۔ اوئے توں کیویں ٹور لینا؟ اوہنوں پھڑو۔ اوئے، اوئے، پھڑو۔